امی عائشہ فرماندیاں نے میں پھر سمجھ گئی نبی پاک نو اللہ نے دس دینا ہے تے میں آکھے اللہ دے نبی اصل دے اندر میرے ذہن چے گل آ گئی میں تواڈے پیچھے پیچھے چلی گئی سی تے نبی پاک فرماندے نے عائشہ تو کی سمجھنی ہے کہ اللہ تے اللہ دا رسول تیرا حق مار جائے گا تے نال زیادتی کر جائے گا عائشہ انج نہیں ہو سکدا اصل دے اندر مینوں جبرائیل نے آ کے آواز دیتی قربان جاواں نبی پاک دی خلوت کیسی ہے حدیث پاک تے غور کرے آجے سیدہ امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا نے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دے دیا جواری میرے کار دے اندر رکن دی آج نبی پاک نے میرے کوڑ آرام کرنا ہے اللہ اکبر میں نبی پاک دے انتظار اندر حضور مسجد چوئی کچھ لیٹ آئے تے میں لیٹی ہوئیاں اللہ اکبر نبی پاک بھی آئے آپ بھی لیٹ گئے تو جدو نبی پاک نے محسوس کیتا نا کہ عائشہ صدیقہ ستی پئیے آرام کر دی پئیے تے آقا علیہ السلام جناب بڑے آرام نہ اٹھے آپ نے اپنا جوتا مبارک پہنیا نہ لہن نو پہن لے آئے تے بڑے دھیمے دھیمے قدماں دے نال بڑے پیار دے قدماں دے نال چل دے دروازہ کھولے آئے تے اللہ دے نبی باہر چلے گئے تے امی عائشہ فرماندیاں نے اجے میں ستی نہیں سی میں جناب اٹھ پئی جلدی دے نال اللہ اکبر اپنے لباس نو درست کیتا دوپٹہ پہنیا اور میں بھی دھیمے دھیمے قدماں نال نبی پاک دے پیچھے پیچھے جان لگ پئی میرے ذہن اندر خیال آیا مینوں ستی نو ویکھ کے شاید اللہ دے نبی کسے ہور بیوی ول جا رہے نے کسے ہور زوجہ دے کول جاندے پے نے تے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم کہنا تے میں بھی نبی پاک دے پیچھے پیچھے جانا شروع کر دیتا تے میں جلدی گئی تے میں کی ویکھنیاں اللہ دے نبی کسے بیوی دے گھر نہیں گئے بلکہ سیدھے بقیع قبرستان دے اندر پہنچ گئے نے اللہ دے نبی بقیع قبرستان اندر جا کے انہاں فوت شدگان قبراں والیاں واسطے دعائے مغفرت کرن لگ گئے نے اللہ انہاں واسطے بخشش دا سوال کرن لگ گئے میرے پیغمبر اللہ کولو اللہ اکبر دعاواں کری جا رہے نے کتنی دیر نبی پاک کھڑے رہے بار بار ہاتھ اٹھا کے انہاں واسطے دعاواں کردے رہے روندے رہے اللہ دی بارگاہ دے اندر تے پھر نبی پاک علیہ السلام نے دعا ختم کیتی تھی اللہ دے نبی چلے میں بھی چل پئی نبی پاک ذرا تیز تیز قدماں نال چلے میں بھی تیز قدماں نال چلی اللہ دے نبی اور بھی تیز چلے میں اور بھی تیز چلن لگ گئی حتیٰ کہ اللہ دے نبی جی میں بندہ دوڑن لگ جاندا ہے انج میں بھی نہ دوڑن لگ پئی حتیٰ کہ میں جلدی جلدی گھر پہنچ گئی تے میں آ کے چار پائی تے لیٹ گئیاں مگر تیز دوڑن دی وجہ کر کے میری سانس پھلی ہوئی سی میرے دل دی دھڑکن ودی ہوئی سی نبی پاک علیہ السلام آئے نا تے آقا علیہ السلام نے ویکھیا تے آقا فرماندے نے عائشہ تینوں کی بنیا اینی دھڑکن کیوں تیز ہے عائشہ تینوں سانس کیوں چڑھی ہوئی ہے تے میں کیا سنیوں کچھ بھی نہیں تے آقا فرماندے نے عائشہ مینوں آپ دسیں گی یا مینوں مالک دسے جڑا لطیف بالخبیر ہے اللہ اکبر ذات محترم جڑا لطیف بھی ہے جڑا خبیر بھی ہے خبراں رکھن والا اللہ اکبر مینوں رب دس دے وے امی عائشہ فرماندیاں نے میں پھر سمجھ گئی نبی پاک نو اللہ نے دس دینا ہے تے میں آکھے اللہ دے نبی اصل دے اندر میرے ذہن چ گل آ گئی میں تواڈے پیچھے پیچھے چلی گئی سی تے نبی پاک فرماندے نے عائشہ تو کی سمجھنی ہے کہ اللہ تے اللہ دا رسول تیرا حق مار جائے گا تے نال زیادتی کر جائے گا عائشہ انج نہیں ہو سکدا اصل دے اندر مینوں جبرائیل نے آ کے آواز دیتی اونے تینوں آواز نہیں سنائی مینوں آواز سنائی میں انہوں جواب دیتا میں انہوں جواب دیتا میں تینوں نہیں آواز سنائی اللہ اکبر رب دے ولوں مینوں حکم آیا ہے سونیا بقیع والیاں واسطے جا کے مغفرت دیاں دعاواں کرو نا اپنی امت دے لوگاں واسطے جا کے دعاواں کرو نا آقا فرماندے نے میں اٹھیا دھیمے قدماں دے نال عائشہ ستی پئی عائشہ دے آرام وچ خلل نہ پیدا ہو جاوے نالی اینوں احساس ہویا کہ میں کلی پئیاں تے عائشہ گھبرا نہ جاوے ڈر نہ جاوے میں تے تدے دھیمے دھیمے قدماں نال گیا واں تے میں اپنی تنہائی دے لمحات اپنی امت دی مغفرت واسطے دعاواں وچ گزار کے آیا واں اللہ اکبر سونیا کی پتہ لگیا میرے پیغمبر دی
خلوت کیسی ہے؟ اللہ دے نبی تنہائی اندر اپنی امت واسطے دعاواں کریا کردے سن، امت دی مغفرت واسطے دعاواں کریا کردے سن۔ اوے اپنی تنہائی فلماں ڈرامے وچ گزارن والیا کدی انج دی تنہائی بھی گزار بیٹھ جایا کرتے کیا کر رب جعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا ربنا وتقبل دعاء ربنا اغفر لی ولوالدی ربنا اغفر لی ولوالدی ربنا اغفر لی ولوالدی۔ اللہ میری امی نو بھی معاف کر دے، اللہ میرے ابو نو بھی معاف کر دے، اللہ مومنین دی حساب چسانیاں فرما دے۔ دعا کدی تم ہی بہ کے کر لیا کر۔ اللہ اکبر۔ فیصلہ بادیا آج ساڑیاں تنہائیاں فلماں ڈرامے گزر دیاں پیاں نے کی جواب دینے اللہ دی بارگاہ اندر جا کے قیامت دا دن ہوئے گا، اللہ لوکاں دے قدم جماعت چھڑے گا زمین اندر تے اللہ بندے نو 5 سوال کرے گا۔ کئی بندے انج دے نے کہن گے جی میں فلانے ڈرامے دی 500 کیسٹ ویکھی ہے، میں فلانے ڈرامے دی 700 کیسٹ ویکھی ہے، تینوں پتہ ہی نہیں ہے، تینوں خوف ہی نہیں ہے اس گل دا۔ آقا فرماندے نے اللہ قدم جماعت چھڑے گا تے اللہ پوچھے گا ہاں بھئی میرے بندے دس نا تینوں 100 سال دی عمر دیتی سی کتھے گزار کے آئے تے کی کر کے آئے؟ ایک ایک لمحے دا حساب دینا پینا ہے، ایک ایک منٹ سیکنڈ دا حساب دینا پینا ہے۔ اللہ پوچھن گے جوانی دیتی سی کتھے گزاری، ایک ایک گل دا جواب دینا پینا ہے۔ مال کتھوں کمایا سی، مال کتھے لایا سی، علم دیتا سی تے عمل کنا کیتا سی۔ اے 5 سوال فیصلہ بادیا سکول دے پیپراں دیاں تیاریاں کرنا ہے، اس پیپر دی کنے تیاری کرنی ہے، آخرت دا پیپر کنے حل کرنا ہے۔ اللہ 5 سوال کرنے نہیں قیامت نو، انہاں دا جواب تیار کر لے۔ اپنی زندگی دے لمحات نو ضائع نہ کریا کر، اپنی تنہائی دے لمحات نو برباد نہ کریا کر۔ اللہ اکبر۔ دعا کریا کر، دعا کریا کر یار۔ کدی ادھی رات نو اٹھ کے اپنے کشمیری بھائیاں واسطے دعا کر لیا کر، کدی فلسطین دیاں بہناں واسطے دعا کر لیا کر۔ کی جواب دینے اللہ دی بارگاہ دے اندر؟ کڈے افسوس دی گل ہے ساڈیاں بہناں کٹیاں جا رہیاں نے، ساڈے بچے شہید کیتے جا رہے نے تے ساڈے بندے مسلمان سیلمیاں چ بیٹھے ہوئے نے، اسی ڈرامے ویکھدے پھرنے ہاں۔ کی بن گیا اس امت نو؟ اخوت اس چیز کا نام سی چبے کانٹا جو کابل میں تو ہندوستان کا ہر پیر و جوان بےتاب ہو جائے۔ اخوت اس چیز کا نام سی۔ اسی ڈرامے ویکھ رہے ہیں، فلماں ویکھ رہے ہیں تے ساڈے بھرا ذبح ہو رہے ہیں۔ میں ایک ویڈیو ویکھی میں حیران ہو گیا، ایک بزرگ دا پوتا پوتی یا نواسا نواسی کٹے پینے تے انہاں بچیاں نو مخاطب ہو کے رو کے کہندا بچیو میری تے دنیا اجڑ گئی، تسی چلے گئے دنیا چھڑ کے، مگر میری آواز اگر تسی سنو تے سونے نبی نو جا کے دسیا جے اسی کٹے جا رہی سی تے امت مسلمہ ستی پئی سی، اسی ذبح کیتے جا رہے سی مگر ساڈا کسی نو خیال نہیں سی۔ کی جواب دیاں گے اللہ نو؟ اپنیاں تنہائیاں دعاواں دے اندر ذکر و اذکار دے اندر رب دی رضا واسطے گزارو۔ میرے پیغمبر امت واسطے دعاواں کریا کر دے، آپ دیاں تنہائیاں امت واسطے دعاواں دے اندر گزر جاندیاں۔